اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد مومنین مسلمین علی دلال زہرا دیاس جنت سردار امام حسین علیہ السلام ارشاد فرمیندن کہ یہ تتر آوازاں کر دے این آواز دے ذریعے او کیا آخریہ ہو دے امام علیہ السلام ارشاد فرمینن یقیناً امام جو ہن حجت خدا جو ہن ہر مخلوق دی آواز کو سمجھن آلیاں اے ہستیاں آقا ارشاد فرمینن اے جلے آواز کر دے نا تیتر اے دراصل اے آخریہ ہو دے الرحمنو علی العرش استوا ایک گواہی دے دے اپنے مالک و خالق اللہ دی اور مخلوق کو سمجھ دے کہ وہ عرش عظیم دا مالک اللہ اپنے ہر مخلوق دے جسم تے حاوی ہے۔ اللہ اکبر۔ اللہ رب العزت ساکو صحیح مانے معرفت خدا اور معرفت رسول اور معرفت امام رکھن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔